9 ذوالحج دا دن تاریخ اسلام دے اندر بڑی اہمیت دا حامل ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر انہاں دناں دا بطور خاص تذکرہ فرمایا، اور اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے غور کریا کرو۔ اس ہی موقع تے یعنی پیارے پیغمبر علیہ السلام جدو آقا حج واسطے تشریف لے آئے نے، اور تسی اندازہ فرماؤ کہ نبی پاک علیہ السلام کو 1.5 لاکھ صحابہ دی جماعت اپنے نال لے کے مدینہ پاک جو آقا نکلے نے تے مکہ پاک دی طرف آقا تشریف لے آ رہا نے، کیسا پیارا منظر ہوئے گا۔ ذوالحلیفہ تو نکلے یعنی مدینہ پاک تو نکل کے تے تھوڑے دے فاصلے تے ذوالحلیفہ ایک جگہ جتوں حاجی عمرے واسطے احرام بندے نے، میرے آقا تے آقا دے صحابہ ذوالحلیفہ تو احرام بننے نے، تے غور کرو ہاں وہ 1.5 لاکھ دی جماعت جا رہے نے، اور ساریاں دی زبان تے ترانہ ایک ہی ہے، لبیک۔ زبان تے ترانہ اللہ ذوالجلال دی وحدانیت دا، لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک۔ سارے نبی دے غلام میرے آقا علیہ السلام دی معیت آپ دی قیادت دے اندر تشریف لے جا رہے ہیں۔ مکہ پاک دے اندر کائنات دے امام علیہ السلام پہنچ گئے ہیں۔ 8 ذوالحج تو حج دے ارکان شروع ہو جاندے نے، تے پیارے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو دس دے جا رہے ہیں، مسائل تو آقا آگاہ فرمان دے جا رہے ہیں، تے پھر بالآخر حضور علیہ السلام پہنچے عرفات دے اندر، یعنی حج 8 ذوالحج نو حاجی احرام بن کے مینا چلے جاندے نے، مینا چوں پھر عرفات چلے جاندے نے، یعنی 9 ذوالحج نو عرفات دے اندر نبی پاک علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں، اور اوہی سنت ہے کہ 9 ذوالحج نو میدان عرفات دے اندر امام صاحب خطبہ حج ادا فرماندے نے، اور پھر زور اثر دیا نمازاں اکٹھیاں 2 رکعتاں یعنی قصر نماز ادا کیتی جاندی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام عرفات دے اندر تشریف فرمانے، خطبہ حج نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، اور میں تے ایک روایت پڑھ رہا سا کہ حضور علیہ السلام خطبہ دے رہا نے، 1.5 لاکھ صحابہ دا اجتماع ہے، اور اے نبی پاک علیہ السلام دا معجزہ۔ صحابہ فرماندے نے حضور خطبہ دے رہے نے تے جتھے جتھے لوگ سن او مصطفیٰ دا خطبہ سن دے نے، سپیکر دا دور نہیں، سپیکر دا انتظام نہیں، حضور علیہ السلام دا معجزہ آپ دی آواز سے آبا تک پہنچ رہی ہے۔ ایتھے آقا علیہ السلام تشریف فرمانے تے رب العالمین نے قرآن پاک نازل فرمایا، اللہ ذوالجلال فرمان دینے الیوم اکملت لکم دینکم۔ ہائے قرآن تیری عظمت تو صدقے، اتنا بڑا اعزاز اہل ایمان واسطے، مسلمانہ واسطے، امت مصطفیٰ علیہ السلام واسطے۔ اور میں تے کہا کرنا اسی بڑے ہی خوش نصیباں تے بڑے نصیباں والے ہاں، اللہ نے سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں آلہ رب العالمین نے کتاب عطا فرمائی جو ساریاں کتاباں جو آلہ، تے رب نے نبی عطا کیتا ہے جو سارے نبیاں چو آلہ، کتاب کتاباں چو آلہ، امت امتاں چو آلہ، تے نبی سارے نبیاں چو آلہ۔ رب العالمین اپنے مصطفیٰ علیہ السلام نو اپنا پیغام سنا رہے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دینے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت
رضیت لکم الاسلام دینا۔ اے میرے مصطفیٰ علیہ السلام دے الیوم اج دے دن یعنی عرفہ دا دن، الیوم یعنی عرفات دے میدان دے اندر، الیوم اج دے دن اکملتو لکم دینکم، اساں تواڈے تے تواڈا دین مکمل فرما دیتا ہے۔ بڑا بڑا اعزاز ہے اہل ایمان تے اہل اسلام واسطے۔ اور میں کہا کرنا اللہ ذوالجلال نے یہودیاں نو یا اہل الکتاب کہہ کے بلایا، عیسائیاں نو اللہ نے یا اہل الکتاب کہہ کے بلایا، تے جدوں ساڈی واری آئے اللہ نے اہل کتاب کہہ کے نہیں بلایا، فرمایا یا ایھا الذین آمنوا، اہل ایمان کہہ کے سانو مخاطب فرمایا۔ امت مصطفیٰ علیہ السلام نو اہل ایمان کہہ کے بلایا۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم، اج دے دن اساں تہاڈا دین سونیو تہاڈے تے مکمل فرما دیتا ہے۔ واتممت علیکم نعمتی، تے اساں اپنی نعمتاں اج تواڈے تے پوریاں فرما دتیاں نے، اج تواڈے تے اپنی نعمتاں دا اتمام فرما دیتا۔ ورضیت لکم الاسلام دینا، تے سونیو تواڈے واسطے دین اسلام نو اللہ نے پسند فرما لیا ہے۔ سبحان اللہ، دین اسلام اللہ نے اس امت دے حصے چ رکھیا تے سانو عطا فرمایا۔ اور پھر انہاں دناں دے حوالے نال اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا، حج دا تذکرہ، حج دے ایام دا تذکرہ، فرمایا لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم فاذا افضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم۔ اس سارا پیچھے رب العالمین ذکر فرما رہے ہیں، فرمایا جدو تسی حج واسطے چلے جاؤ تے میدان عرفات دے وچوں ہو کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاذکروا اللہ عند المشعر الحرام، عرفات وچوں واپس یعنی مغرب دی اذان عرفات میدان عرفات وچ ہوندی ہے، اوتھے نماز نہیں پڑھنی، اتھوں واپس نکل آنا تے مشعر الحرام، مشعر الحرام ایک پہاڑی ہے تے او دے قریب ایک مسجد ہے، میدان مزدلفہ دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا مزدلفہ دے اندر آ جانا، ایتھے آ کے نماز ادا، مغرب تے عشاء کٹھیاں نمازاں ایتھے آ کے ادا کرنیاں نے، وَذُكُرُوهُ كَمَا هَدَاكُمْ، ایتھے اللہ دا ذکر کرو جویں تانوں دسیا گیا، وَإِن كُنتُم مِّن قَبْلِهِ لَمِنَ الضَّالِّينَ،
یہ ساری ترتیب اللہ ذوالجلال بیان فرما رہے ہیں۔ اچھا مکے دے جڑے بڑے بڑے لیڈر تے سردار تے چودھری سن او صرف مزدلفہ تک جاندے سن، انہاں دا موقف ہے چونکہ میدان عرفات جڑا اے حد حرم تو باہر ہے، انہاں دا موقف سی اسی چونکہ مقامی لوگ رہن والے ہیں ایتھوں دے، اسی ویسے بھی چودھری بندے یا لیڈر آدمی ہے، سانو عرفات میں جان دی کوئی ضرورت نہیں، اے مزدلفہ تک رہیں دے اور ایتھوں ہی واپس منا چلے جان دے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے ہیں، فرمایا سارے نے جانا وڈا تے پاویں چھوٹا، امیر تے پاویں غریب، او بڑا تے پاویں اے جناب چھوٹا، سارے آدھے انہاں نو چاہیے کہ جی میں مزدلفہ دی اندر آؤندے نے ایویں مزدلفہ چو اگے انہاں میدان عرفات دی اندر جانا، بلکہ نبی پاک علیہ السلام نے پابندی لگا دیتی ہے جیڑا بندہ عرفات وچ نہیں گیا او دا حج ہی نہیں، عرفات دی حاضری دا نام ہی حج ہے، تے جیڑا بندہ میدان عرفات دی حاضری نہیں دیندا آقا فرماندے نے او دا حج ہی نہیں۔ ہن اے جننے ایام نے 11 10 والے دن تے عید ہے نا، 11 12 تے 13 انہاں نو ایام تشریق آندے نے، اللہ ذوالجلال فرماندے نے تے اے جڑے ایام تشریق نے نا، وَذُكُرُ اللَّهَ فِي أَيَّامٍ معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون۔ میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہویا، اے حاجیاں واسطے بھی ہے، تسی اگر اوتھے ہو تے پھر بھی اللہ دا ذکر زیادہ تو زیادہ کرو، اگر میدان عرفات ویچو منا ویچو تے پامے مزدلفہ دے اندر ہو، جتھے بھی ہو تو انو زیادہ تو زیادہ اللہ دا ذکر کر دیا رہنا چاہیے، استغفار کر دیا رہنا چاہیے۔ اور آ دن بڑے قیمتی جے، خاص کر آج دا دن بڑا قیمتی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس دن زیادہ تو زیادہ صدقہ خیرات کرو، اس دن زیادہ تو زیادہ نوافل ادا کرو، اس دن زیادہ تو زیادہ اپنے رب کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگو، اپنے رب دے سامنے ترلا تے منتاں کر کے اپنے خالق نو منا لو۔ اللہ فرماندے نے وَذُكُرُ اللَّهَ فِي أَيَّامٍ معدودات، جی میں رمضان مبارک دے بارے آکھیا نا بڑے گنتی دے دن نے، ایویں آ جڑے 11 12 تے 13 ذوالحج دے دن فرمایا اے گنتی دے دن نے، انہاں دناں دے اندر زیادہ تو زیادہ اللہ دا ذکر کریا کرو، اور بطور خاص اے جیڑا یوم عرفہ والے دن زیادہ تو زیادہ، بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عرفہ والے دن دی بہترین دعا اور بھی بڑے اعمال میں روزہ رکھنا، عرفہ والے دن یعنی آج دا دن روزہ رکھنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں امید کرنا کہ عرفہ والے دن اے دے اندر علماء نے کچھ اختلاف کیتا ہے، بعض دا موقف ہے کہ جیڑا اوتھے یوم عرفہ ہے جیڑا کل گزر گیا ہے حج والے دن، اس یوم عرفہ دے نال سانو بھی روزہ رکھنا چاہیے، لیکن بعض علماء دا موقف ہے کہ اپنے ملک دی جیڑی رویت ہے او دے مطابق جیڑا 9 ذوالحج دا دن ہے سانو او دا روزہ رکھنا چاہیے، اور سمجھ بھی یہ ہوئی ہوندی ہے کہ جیڑا اپنے ملک دی رویت دے مطابق 9 ذوالحج بندی ہے او دا روزہ رکھنا ساڑھے واسطے مناسب ہے، بہتر ہے اگر کو رکھنا چاہے۔ اگر
اتھوں دا 9 ذوالحج انہوں ہی اگر مناسب سمجھیا جائے اور او دا روزہ رکھیے تے پھر پوری دنیا اس دن دا روزہ رکھ ہی نہیں سکتی. کئی علاقے ایسے نے جتھے 9 ذوالحج جڑی مکے 9 ذوالحج ہوندی ہے انہاں علاقیاں رات پہ ہی ہوندی ہے وہ روزہ رکھ ہی نہیں سکتے. اس واسطے صحیح موقف معلوم ہی ہوندا ہے بلکہ یہ ہوئی ہے کہ 9 ذوالحج جڑی ساڈے ملک دی رویت ہے او دے حوالے نال 9 ذوالحج دے دن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے روزہ رکھن دی تلقین فرمائی ہے، توجہ دلائی ہے. اگرچہ روزہ رکھنا فرض نہیں لیکن آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جیڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھ لیندا آقا لبے گا کہ فرمایا ایک پچھلے تے ایک اگلے سال دے اللہ دے گناہاں تے معافیاں دا قلم پھیر دیں گے. ایک روزہ رکھن نال ساڑھے تے پھر بھی بڑی اللہ نے آسانی. کنہ کو روزہ ہے صبح کو 3:15 بجے تو لے کے تقریباً 20 منٹ تو تے شام 7:15 بجے تک کنے گھنٹے بنتے ہیں. کوئی ایڈا لمبا روزہ نہیں. ایک دوست دس رہا سن کہ کسی ملک جو ایک دوست نے فون کیتا کہنے لگا جی میں روزہ رکھے ہے 9 ذوالحج دا تے ساڑھے علاقے 25 گھنٹے دا روزہ ہے. 25 گھنٹے دا روزہ. اسی 12-14 گھنٹے دا روزہ رکھن تو بھی پریشان ہو جانے ابھی پتہ نہیں ماری جانا. روزہ رکھیا موت آ جائے تو اس تو وڈی شہادت اور کی ہو سکتی ہے. نبی علیہ السلام نے فرمایا روزہ اگر 9 ذوالحج دا رکھو فرض نہیں اگر رکھو تے آقا فرماندے نے اللہ 2 سالاں دے گناہاں تے معافیاں دا قلم پھیر دیندے نے. نمبر 1. نمبر 2 نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی آپ فرماندے نے عرفہ دے دن آج تے اللہ نے سانو نال جمعہ عطا فرما دیتا تے نال عرفہ دا دن عطا فرما دیتا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بہترین دعا اور بھی دعاواں کرو انہاں دعاواں جو ایک ایوی دعا شامل کر لیا کرو ربنا آتنا فی الدنیا حسنتاً وفی الآخرت حسنتاً وقنا عذاب النار. اللہ کو لو دنیا بھی منگو تے آخرت بھی منگو. دنیا بھی چنگی منگو تے آخرت بھی چنگی منگو. اور اے دے نال میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہر نبی دی دعا ایسی الفاظ بڑے ہی پیارے تے بڑے سوکھے سوکھے الفاظ نے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی اپنی دعا بھی ایک ہوئی الفاظ بھی ایک ہوئے. فرماندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. اللہ ذوالجلال دی وحدانیت دا تذکرہ کرنا لا الہ الا اللہ وحدہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں. لا اللہ دی تلوار جڑی ہے انہیں بڑے بڑے دی تباہی کر دیتی ہے. لا دا مان کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی بگڑیاں بنانے والا نہیں کوئی نفع
دینے والا نہیں، کوئی نقصان پہنچانے والا نہیں، کاموں کی والیوں کوئی بیٹیاں دینے والا نہیں، کوئی بیٹے عطا کرنے والا نہیں، کوئی نفع تے نقصان دا مالک نہیں، کوئی عزت تے ذلت دا مالک نہیں، یہ سارے دے سارے اختیار کائنات دے رب نے صرف اپنے کول ہی رکھے نے۔ لا الہ الا اللہ، کوئی عبادت دے لائق نہیں، یا اللہ کوئی بھی نہیں، فرمایا ہاں کوئی بھی نہیں الا اللہ، کلا اللہ ہی عبادت دے لائق، لا الہ الا اللہ۔ اور ایڈے قیمتی الفاظ نے نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، رب العالمین دا دربار لگا ہوئے گا، احکم الحاکمین اپنے بندیاں چو ایک بندے نو پھاڑ کے ذرا وکھریا کر لیں گے۔ اللہ ایک بندے نو پھاڑ کے نہ وکھریا کر لیں گے، تے اللہ ذوالجلال فرمان گے اے فلانا گناہ کیتا ہی جی یا اللہ ہو گیا، اے فلانا بھی کیتا ہی یا اللہ بھی ہو گیا، فلانا گناہ بھی کیتا ہی یا اللہ بھی ہو گیا۔ اللہ پوچھی جا رہے نے، اے منی جا رہے ہیں، اے منی جا رہے ہیں، اے بھی ہو گیا، اے بھی ہو گیا، اے بھی ان پریشان ہے کہ میں تے اقراری مجرم بن گیا ہوں، ہونے ہی اللہ دی طرفوں آرڈر ملے گا تے مینوں جہنم دی اندر سوڑ دیتا جائے گا۔ اللہ فرماندے نے بندے آویغ تیرے 99 دفتر نے تے سارے دے سارے گناہوانال پرے نے، ایک دفتر نبی علیہ السلام فرماندے نے جتھوں تک بندے دی نظر جائے گی اے دے گناہ ہی گناہ پھیلے نے، 99 دفتر گناہوان دے سامنے۔ اللہ ذوالجلال فرمان گے ایک گالتے دس، اے جو کچھ لکھیا میرے فرشتیاں نے زیادتی تے نہیں کی تھی جی نہیں یا اللہ انہاں صحیح لکھیا، اللہ فرماندے نے انہاں وعدہ گھاٹا تے نہیں کیتا، یا اللہ بالکل وعدہ گھاٹا نہیں کیتا، جو میں کیتا اوہی انہاں لکھیا۔ اللہ ذوالجلال فرماندے نے تیرا کوئی عذر، فرمایا کوئی عذر نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے کوئی نیکی بھی، یہ تے گناہ ہی گناہ نے، کوئی نیکی بھی ہے یا اللہ میرے پلے تے شاہ کوئی نہیں۔ اللہ فرماندے نے ایک تیری نیکی اساں سنبھال کے رکھی، اسیں کسے تے ظلم نہیں کر دے، ایدی آواز ٹھیک کرو، ایدی آواز ٹھیک کرو، اسیں کسے تے ظلم نہیں کر دے، زیادتیاں نہیں کر دے۔ اے میرے بندے تو اقراری مجرم ہے، سب کچھ کیتا ہی یا اللہ کیتا ہے، فرمایا کوئی عذر بہانہ یا اللہ کوئی عذر بہانہ نہیں، کوئی نیکی ہے یا اللہ کوئی شاہ نہیں۔ اللہ فرماندے نے اسی ظلم نہیں کر دے، ایک تیری نیکی اساں سنبھال کے رکھیے، اے ایک چٹے اے لے جا تے تیرا نام اعمال جتھے تولے آ جانا اوتھے اس چٹ نو گناہاں دے برابر دوسرے پلڑے دے اندر رکھ دے۔ یا اللہ کتھے 99 دفتر تے سیاہ ہی سیاہ، گناہ ہی گناہ، جدھر نظر مارا گناہ ہی گناہ، تے آ ایک پرچی کی کرے گی، فرمایا جاتے صحیح جاتے صحیح۔ اللہ دا آرڈر تے حکم مان کے چلا گیا، سارے 99 دفترہ نالو پاری پرچی ہو گئی۔
اچھا لکھیا کی ہے دیتے اللہ فرماندے نے زندگی چے ایک دفعہ آکھیا سے اشہد اللہ الہ پڑھ لو لا الہ شاید آج دا پڑھے ہی کہتے مالک نو پسند آ جا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے اے وظیفہ زیادہ تو زیادہ پڑھیا کرو جے حاجت جان دا موقع ملے عرفات چ پڑھو منا چ پڑھو مزدلفہ چ پڑھو تے جے نہیں موقع ملیا تے ایتھے تے پڑھی سکدے ہو تے نال دعا تے کاری سکدے ہو اللہ سارے انو میدان عرفات وچ لے جائے آمین کہہ دے اللہ کنئی تیرے پیارے عیدکاں گئے نے تے اگلے سال دی لسٹ جو سانو بھی پا دے ربا تیرے اگے تے مشکل کوئی نہیں تو تے بڑا بے پرواہ ہے تے بادشاہ دا بادشاہ ہے تینوں پوچھن والا کوئی نہیں اگلے سال دی لسٹ وچ ساڈا بھی نامہ شامل فرما دے اچھا میدان عرفات دی اندر نبی پاک علیہ السلام فرماندے نے لوگ جمع نے کتھوں آئے نے کوئی عرب دا کوئی عجم دا کوئی چین دا کوئی جاپان دا کوئی ایران دا کوئی عراق دا کوئی پاکستان دا کوئی ہندوستان دا میرے آقا علیہ السلام فرماندے نے یہ سارے دے سارے میدان عرفات دے اندر جمع نے ہے وکھرے وکھرے ملکان دے ہے وکھریاں وکھریاں بولیاں دے ہے وکھرے وکھرے لباس والے کوئی شلوار کمیز پان والا کوئی پینٹ شرٹ پان والا کوئی چادر تہمت بنن والا اور میں قربان جاواں اوتھے پہنچے سارے آندہ لباس بھی ایک تے بولی بھی ایک عام حالات دے اندر کوئی عربی بول دا کوئی فارسی بول دا کوئی ہندی بول دا کوئی سندھی بول دا کوئی انگلش بول دا کسے دی کوئی زبان ہے تے اوتھے پہنچے نا سارے آندے لباس ایک کوئی ہے ایک چٹی چادر لاک بننی ہے ایک چٹی چادر گلے وچ لپیٹی ہے لباس بھی سارے آندہ ایکو تے زبان تے ترانہ کی ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک لوگ مالک دے سامنے میرے آقا علیہ السلام فرما دینے عرفات وچوں مزدلفہ ہونا اور ایتھے آکے دے پھر سارے ہی برابر ہو خیمے مناج خیمے لگے نے بڑے بڑے شاندار قسم دے بڑے بڑے وی آئی پی عرفات اچ بھی خیمے مل جاندے نے مزدلفہ چاہ کے دے پھر میرے آقا نے فرمایا کوئی خیمہ نہیں تے کوئی بیڈ بھی نہیں تے کوئی منجی بھی نہیں چودھری صاحب صوفی صاحب جج صاحب جرنل صاحب کرنل صاحب وزیر اعلیٰ وزیر اعظم چادر تھلے پا کے چٹائی وشا کے تے مزدلفہ وچ ستے نے جاؤ ذرا اللہ منظر ویکھندا جے موقع عطا فرما دے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نو شرف رب نے عطا فرمایا اور مولا نے اپنی محبت والا کیمرہ فٹ کیتا اللہ شمشان دی قبر نو بھی منور فرمایا فرماندے نے اچھے کھلو گے ذرا مارو تیاننی
اچے کھلو کے ذرا مارو تیاننی وچے پھر دے ویکو عربی جواننی گورے نشو نالے رومی پلواننی شامیان دا رنگ ویکو اے ڈلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا پیارے پیغمبر علیہ السلام دے پروانے جمع اچھا اس میدان عرفات دے اندر ایک پہاڑی ہے جنہوں جبل رحمت بھی کیا جاندہ ہے بعض آندے نے کہ انہوں عرفات یا عرفہ اس واسطے بھی کیا جاندہ ہے کہ ماں جی حوا اور بابا جی آدم علیہ السلام رب نے جدو زمین تے کلیا تے پھر دے ٹر دے ایتھے آ کے دوہاں دی ملاقات ہوئی تا انہوں عرفات آندے نے یا عرفہ آندے نے ایتھے آ کے بابا جی دی ملاقات ہوئی ہے تے اوتھے ذرا اچھا کو ہو کے بندہ کھلو جائے تے او چونکہ باقی سارا میدانی علاقہ چار چوفیرے او پہاڑی ذرا اچھی ہے تے انج سجے کھبے نظر مارو احرام وچ حاجی انج لپٹے نے انج لگدا زمین نے سفید چادری اوڑھ لئی ہے فرماندے نے اچے کھلو کے ذرا مارو تیانی وچے پھر دے ویکو عربی جواننی گورے نشو نالے رومی پلواننی گورے نشو نالے رومی پلواننی شامیان دا رنگ ویکو اے ڈلکاں پہ امار دا نام محمد والا یہ نقشہ بڑا پیارا کھچیا فرماندے نے ساولے رنگاں والے ہندوستانی جے ساولے رنگاں والے ہندوستانی جے مدرے تے پینے ناک چینی جاپانی جے گورے تے پارے چہرے کابل خرسان دے غزنی تے بلخی سونے موٹے نشانان دے لوگ فرانسی تونا لمیاں سہاون دے کالا تے موٹا چہرہ اے حبش دیار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم انہیں چار تو پھر آئے کوئی کتوں آیا کوئی کتوں آیا تے آئے کیوں نے میں دسا ہن لوکاں جی میں خلقت آئی جے میں دسا ہن لوکاں جی میں خلقت آئی جے کلمے دی عاشق حالت وانگ صدائی جے ہر ایک ہوئی پیا ہر ایک ہوئی پیا دیندہ دہائی جے کھچ لے آیا ہر ایک تائیں خلق سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سعادت ملے حاجت عمر دی بطور خاص حج اینا دنہ دے اندر عرفات دی حاضری مل جاتے بڑی خوش نصیبی اگر نہیں ملی تے جتھے جتھے موجود اینا دنہ دے اندر عموماً
تے 9 ذوالحج نو خصوصاً زیادہ تو زیادہ صدقات و خیرات کرو، زیادہ تو زیادہ ذکر اذکار کرو، زیادہ تو زیادہ اپنے زبان نال اللہ ذوالجلال دی تعریف تے حمد و ثنا بیان کرو، اور خاص کر کے اے الفاظ اپنے دل و دماغ تے بٹھا لو، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ تے جے اوتھے حاضری ہے تے پھر نبی پاک علیہ السلام فرماندے نے لوگ جدوں چار چفیرے پھیلے نے مٹی کٹا کپڑیاں تے پیا تے کائنات دا رب اپنی قدرت نال جویں مناسب ہے اونوں آپ پہلے آسمان تے تشریف لے آؤندے نے تے اللہ ذوالجلال فرشتیاں دے اندر فخر کر دے نے، اے میرے ملائکہ دی جماعت ویکھو میرے بندے مٹی کٹے چ رول کے بیٹھے نے تے میں رب وعدہ کرنا وا میں انہاں ساریاں دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیتے نے، میں سب نو معاف فرما دیتا، اور اے دے اندر تے کوئی شک و شبہ دی گنجائش نہیں جے میدان عرفات وچ حاضری دے کے مالک دی تعریف اور او دی حمد و ثنا بیان کر کے جے رب العالمین گناہاں نو معاف کر سکدا ہے تے جے کاموں کی رہ کے بندہ رب دی حمد و ثنا کرے، گجراں والے لاہور پنڈی اسلام آباد اللہ دیاں عظمتاں دے ترانے گائے اور او دی تمہید او دی تحمید تکبیر زبان تو اگر ہمیشہ جاری رکھے تے رب ایتھے بھی راضی ہو کے تے اپنے بندیاں دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیں گے۔